کہندے سونے اللہ دے کول دعا کر لئیے اللہ مینوں دنیا تے عذاب دے لے اللہ قیامت والے دن مینوں عذاب نہ دوی تے میرے نبی علیہ السلام فرماندے نے اوے میرے صحابی کیڑا بندہ وے جس بندے دے اندر ہمت ہے کہ اللہ دے عذاب دا مزہ چک سکے دنیا دے اندر ہوے چاہے آخرت دے اندر ہوے اوے میرے صحابی مینوں لگدا ہے تو بیماری رب دے کولوں منگ کر کے لے لئیے منگ کر کے تو بیماری لے لئیے کہندے سونیا انجی مینوں لگدا وے انجی میں اپنے رب دے کولوں دعا کیتی ہے میرے نبی دے صحابی فرماندے نے عاد رجل من المسلمین اللہ دے پیغمبر دے ایک صحابی ہے وہ صحابی جڑا بیمار ہو گیا ہے اتنا بیمار ہو گیا وے کئی دن ہو گئے نے مسجد نبوی دے اندر نہیں آ رہا ہے میرے نبی علیہ السلام نے فرمایا ہے آقا فرماندے نے میرے صحابی ہو او فلان جڑا صحابی ہے جے تک اتنے دن ہو گئے نے مسجد دے وچ نہیں آ رہا ہے صحابہ فرماندے نے سونیا اللہ دے پیغمبر جی او جڑا صحابی ہے نا او جڑا صحابی ہے سونیا او تے بیمار ہویا وے اللہ اکبر اللہ میرے نبی علیہ السلام نے فرمایا ہے آقا فرماندے نے میرے صحابی ہو چلو جلدی کرو ناسی جا کر کے دی تیمارداری کرنے واسطے جانا وے میرے نبی دے یار میرے نبی دے نال نکل پئے نے اللہ اکبر اللہ تے میرے نبی علیہ السلام اس صحابی دے دروازے تے گئے نے دروازہ کٹکھٹایا ہی اندر چلے گئے نے تے میرے نبی علیہ السلام نے فرمایا آقا نے دیکھیا نا اس صحابی نو تے میرے نبی علیہ السلام نے دیکھیا نا قد خفتا فسارا مثل الفرخی اللہ اکبر اللہ انج دا ہو گیا بیماری دی وجہ تو انج دا بیماری دی وجہ تو ہو گیا ہے کہ جسم ہڈیاں دا ڈھانچہ بن گیا وے ہڈیاں دی مٹ بن گیا ہے میرے نبی دا یار اللہ اکبر اللہ انہیں کمزور ہو گئے کہ جسم جیڑا ہے ہڈیاں نظر آن لگ پیاں نے ایڈا میرے نبی دا یار کمزور ہو گیا وے اٹھیا نہیں جا رہا میرے نبی دا یار دے کولو اللہ اکبر اللہ آقا تے مارداری کرنے واسطے آئے نے تے میرے نبی نے دیکھیا نا تے دیکھ کر کے آقا فرماندے نے حل کنت تدعو بشیء او تسألہ ایاہ اوے میرے یارا مینوں لگدا ہے تو اپنے رب دے کولوں کس چیز دے بارے سوال کیتا وے کس چیز دا سوال کیتا ہی کس چیز دی اپنے رب دے کولوں دعا کیتی ہوں تے میرے نبی دا یار پتہ کی کہندا وے کہندا ہے اللہم ما کنت معاقبی بہی فی الآخرتی فعجلہ لی فی الدنیا کہندا ہے میں اللہ دے پیغمبر جی میں اپنے رب دے کولوں دعا کی دیئے اللہ میرے کولوں دنیا دے اندر جو بھی گناہ ہو گیا وے جو بھی غلطیاں ہو گئیاں نے جو بھی کوتاہیاں ہو گئیاں نے اللہ انہاں گناہاں تے غلطیاں کوتاہیاں دی اللہ مینوں سزا دنیا تے دے لے اللہ میں آخرت والے دے لے اللہ سزا بھگتن جوگا نہیں ہے اللہ مینوں دنیا تے سزا دے لے اللہ اکبر اللہ کہندے سونے اللہ تے کول دعا کر لئیے اللہ مینوں دنیا تے عذاب دے لے اللہ قیامت والے دن مینوں عذاب نہ دوی میرے نبی نوں دس دے میرے نبی پریشان ہو گئے نے جو تو میرے نبی پریشان ہو گئے نے تے میرے نبی علیہ السلام فرماندے نے اوے میرے صحابی کیڑا بندہ وے جس بندے دے اندر ہمت ہے کہ اللہ دے عذاب دا مزہ چک سکے دنیا دے اندر ہوے چاہے آخرت دے اندر ہوے اوے میرے صحابی مینوں لگدا ہے تو بیماری رب دے کولوں منگ کر کے لے لئیے منگ کر کے تو بیماری لے لئیے کہندے سونیا انج مینوں لگدا وے انج میں اپنے رب دے کولوں دعا کیتی ہے تے میرے نبی فرماندے نے اوے میرے صحابیہ تو اپنے رب دے کولوں دعا کیوں نہیں کیتی اللہم آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار اوے میرے صحابیہ تو
اپنے رب دے کولوں دعا کیوں نہیں کیتی اللہ مینوں دنیا تے دے عافیت دے دے اللہ دنیا دے تے چنگی دے دے اللہ دنیا دے نہ مینوں تندرستی والی زندگی دے دے اللہ دنیا تے دے عافیت والی زندگی دے دے تو اپنے رب دے کولوں بیماری منگ کر کے کیوں لے لئیو تو کیوں نہیں اپنے رب دے کولوں دعا کیتی اللہ دنیا دی عافیت والی زندگی دے دے اللہ دنیا تو جاواں تد بھی عافیت اندر رکھی اے جی اپنی جنت دا مہمان بنا دوی اے جی اپنے عذابات کولوں محفوظ کر لوی نا میرے نبی نے دعا دسیے انج دعا دسیے میرے نبی دے یار حضرت انس فرماندے نے اس صحابی نے دعا یاد کیتی ہے اے بیماریاں دا میں جناب بیماری انی لگ گئی ہے ہڈیاں دا پنجر بن گیا وے ہڈیاں دی مٹھ بن گئی ہے انی بیماری آ گئی انی بیماری آ گئی ہڈیاں دا ڈھانچہ بنیا ہویا وے اٹھیا نہیں جا رہا ہے میرے نبی دا یار حضرت انس فرماندا وے کہ میرے نبی نے جدوں دعا دسی ہے میرے نبی دے یار نے اس دعا نو پڑھنا شروع کر چھڑیا وے فرماندے نے کہ چاند دن گزرے نے اج چاند دن گزرے نے اللہ رب العزت نے اینو عافیت منگن دی وجہ تو اللہ رب العزت نے اس میرے نبی دے یار نو مکمل طور تے شفا یاب کر چھڑیا ہے